ورسوله اللهم صل وسلم على نبينا محمد صلى الله عليه وآله وسلم أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا واذكرن ما يتلى في بيوتكن من آيات الله والحكمة إن الله كان لطيفا خبيرا أو كما قال النبي صلى الله عليه وآله وسلم إن الحسن والحسين سيدا شباب أهل الجنة نبی کے پسینے سے پھول بنتے ہیں نبی کے پسینے سے پھول بنتے ہیں انہی نقش قدم کے اصول بنتے ہیں دیکھو زہرا کی بیٹوں کی عظمت جن کی سواری رسول بنتے ہیں تمام قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات اقدس واسطے درود و سلام سرور کائنات امام کائنات امام المرسلین امام المجاہدین سیدنا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ و بالا واسطے معزز سامعین کرام واجب الاحترام بھائیوں بزرگوں عزیز ساتھیوں جیسا کہ مہینہ محرم الحرام دا مہینہ ہے اس مہینے دی 10 تاریخ نو سیدہ شباب اہل الجنہ سیدنا حسین رضی اللہ تعالی عنہ دی شہادت ہوئی اور اس شہادت کے اندر لوگ جو نے زیادہ غلو کردے ہویا بعض صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین دا رد کردے اور انہاں دے خلاف بہت ساریاں باتاں کردے نے اور اتو تک سیدنا حسین رضی اللہ تعالی عنہ دی شہادت اندر کنہ لوگاں دا ہاتھ ہے
اور کنہ لوگاں نے حسین رضی اللہ تعالی عنہ دی شہادت دے وچ حصہ لیا ہے اور چال کھیلی ہے. اس کی تمہید تو بہت زیادہ لمبی ہے اور طویل ہے. المختصر بعض لوگ جو نے سیدنا حسین رضی اللہ تعالی عنہ دی شہادت دے اندر سیدنا امیر معاویہ رضی اللہ تعالی عنہ نو بھی شمار کردے نے اور پھر انہاں دے بیٹے یزید نو. یزید دے بارے بہت سارے لوگاں دا اختلاف ہے، لیکن میں تو صحاباب دے سامنے صحیح سند دے نال امام بخاری دے بقول تو صحاباب دے سامنے بات واضح کر دینا. سب سے پہلے حدیث ہے کہ نبی علیہ السلام نے فرمایا کہ جس وقت کوئی دنیا ہے فانی تو پوچھ کر جائے، اس وقت اس دے مرنے تو بعد انہاں نو برا بھلا نہ آکھیا جائے، انہاں دیاں بدخوئیاں جڑیاں نے اس نو تلاش اور لوگاں دے سامنے پیش نہ کیتا جائے، بلکہ اس دیاں اچھائیاں بیان کیتیاں جائیں. سیدنا حسین رضی اللہ تعالیٰ عنہ نواز رسول نے اور صحابی رسول بھی نے اس وجہ کر کے اسانو محبت ہے، پیار ہے، نہ اسی حسین دے بغاوت کرنے نہ کسی صحابہ دی بغاوت کرنے اسی صحابہ نال بھی محبت کرنے حسین نال بھی محبت اور اہل بیت دے نال بھی محبت. برحال میرا حسین رضی اللہ تعالیٰ عنہ شہادت دے حوالے نہ. اور اسی طرح بخاری دے اندر لکھے آئے کہ اگر یزید حسین دے شہادت دے اندر شمار ہے تو پھر حضرت حسین رضی اللہ تعالی عنہ نے جس وقت سفر کیتا سی کوفے دی طرف، ویکھیا کہ کوفیاں دے حالات بڑے کارساز نے، خطرناک نے، تو 3 شرطاں حسین نے لائیاں سن. کنیاں شرطاں؟ 3 شرطاں. ایک شرط سی کہ یاروں تسی میں واپس جان دیو. دوسری سی کہ کسی بارڈر دی طرف جان دیو تاکہ میں اتھے جا کے انہاں دا مقابلہ کرا. تیسری شرط کی سی کہ مینوں شام عراق جان دیو یزید دے کول، میں اپے یزید نال جو کل بات طے ہوئی میں اس میں تسلیم کر لانگا، مینوں یزید دے کول جان دیا. تے دسو کہ اگر حسین کو پتہ سی کہ یزید نے ہی اس قاتلانہ دے اندر، لڑائی دے اندر اس دا ہاتھ تھے، تے پھر حسین نے اس چیز کی خواہش کیوں کی تھی؟ اور ایک اور صحیح سند دنال میں ذکر کروں گا کہ حسین رضی اللہ تعالی عنہ نے خود ارشاد فرمایا ہے کہ جڑے خطوط آ رہے ہیں میری طرف، انہاں خطوط اور انہاں خطاں تو مینوں انج لگدا پیا ہے کہ ایک کوفے والے میرے نال بغاوت کرتے نے اور مینوں انہاں نے قتل کرنا ہے، شہید کرنا ہے. لیکن پھر 2 طرح دی گل ذہن چ آ سکتی ہے، ہو سکتا ہے بیعت کر لین. ایک گل ذہن اندر رکھ لو، حضرت حسین نے مکیوں جدو سفر کوفے دا کیتا سی یزید دی مخالفت واسطے نہیں سی کیتا کہ میں انہاں دی مخالفت کرا یا انہاں نال میں دشمنی کرا، اس واسطے نہیں سی کیتا. لوگ آخدے نے کہ حسین کل بھی زندہ آج بھی زندہ، ٹھیک ہے شہید زندہ نے، حسین نال محبت ہے، پیار ہے، کعبہ دے رب دی قسم ہے جڑا حسین نال پیار نہیں کرتا وہ مسلمان ہی نہیں. میں تے قسم اٹھا کے اسی حسین نال محبت کرنے پیار کرنے اپنی جان نالو، مال نالو اور بلکہ تمام اشیاء دنیا نالو سب نال زیادہ محبت امام حسین نال کرنے. لیکن جو حق ہے جو سچ ہے وہ ذکر کرنا چاہتا.
کہ حضرت حسین رضی اللہ تعالی عنہ نے اس واسطے نہیں سی کیتا۔ تیسری بات کہ جس وقت زین العابدین حسین دے بیٹے نو لے کر کے گئے سن یزید دے کولو، تو اس وقت زین العابدین خود فرماندے نے کہ یزید دی اکھاں اشک بار ہو گئیاں، اور میں پھر اس تو بعد جو سوال کردا وہ میری خواہش پوری کر دے سن۔ تے انج کیویں کہ ایک دے باپ نو قتل کرو تے پھر او دے بیٹے نال پیار اور محبت کرو، اس طرح نہیں ہے۔ ہاں وقت دا حاکم سی، اور پھر لوگ سوال اٹھا دینے کہ حسین نو شہید کیتا گیا ہے تے اس دا قصاص لینے واسطے یزید نے قدم کیوں نہیں اٹھایا؟ اس دا بھی جواب ہے کہ قدم دو اس دیا گلا، ہر بات کے دو پہلو ہوندے نے۔ ہو سکتا ہے کہ یزید نے اس کار کے پہلو نہ اٹھایا ہوئے کہ مکے دے اندر بہت سارے خلافہ یعنی کہ اس طرح دا انتشار پھیلے ہویا سی، ہو سکتا ہے کہ جنگ ہو جائے، خون ریزی ہو جائے، خاموشی اختیار کی تھی۔ دوسری ہے کہ انہیں نبی علیہ السلام دی حدیث یاد ہے کہ آقا کائنات علیہ السلام نے فرمایا کہ میرے اور خلفائے راشدین کے سنت پہ چل دے رہا کرو۔ تو سیدنا علی المرتضیٰ نے اپنی خلافت دے اندر عثمان دے خون دا بدلہ نہیں لیا، تو انہاں دی خلافت تے انہاں دی سنت تے چل دیا ہویا، ہو سکتا کہ یزید خاموش دیا۔ اس لیے باقی جے اگر یزید دا کردار ہے تو اللہ جانے، اللہ ہی اس کو سزا دے گا۔ میں تے آکھنا کہ او جہنمی نے اور جہنم دے کتے نے کہ جنہاں نے حسین کو قتل کرنے دے اندر جنہاں دا کردار سی اور جنہاں نے کیتا ہے، میں کہنا کہ وہ آج بھی ذلیل اور کل بھی ذلیل ہوندے رہن گے۔ میں یزید دے حق نہیں، میں صرف واضح بات کرنا چاہنا کہ یزید مردہ باد، یزید مردہ باد۔ وہ یزید کیویں مردہ باد؟ کوئی دلیل، کوئی حدیث، کوئی روایت، کوئی تاریخ لے کے آؤ کہ جس تاریخ اندر لکھیا ہوئے کہ یزید نے حسین دی مخالفت کیتی ہوئے، یا یزید نے حسین نو بلا کے قتل کروایا ہوئے، یا یزید نو پتہ ہوئے۔ بلکہ بعض لوگاں دی تاریخ دے مطابق لکھیا ہے کہ جس وقت حسین دی شہادت دی خبر یزید نو ملی شام اندر، اس وقت پتہ کی ہویا؟ یزید خود روئے۔ اور تسی واز دو مجلساں سن دے رہن دے ہو، او دے اندر پتہ کی بیان کر دینے آندے نے کہ انہیں یزید نے بھی ماتم کیتا۔ کیوں ماتم کیتا؟ یہ سکار کے بھی یار اس نال کی کر دیتا ہے۔ میں تو انہوں اے تے نہیں سی آکھیا کہ انہوں جناب کے لیے قتل کر کے لے آؤ، او دا سر قلم کر کے لے آؤ۔ اے دلائل نے حدیث دینا روح نال میں بیان ذکر کرنا چاہنا۔ حق بات اے ہے، پہلی تو بات ہے کہ جیڑا یزید دے بارے کوئی بات نہیں کرنی چاہیے، کیونکہ کسی کو کوئی کنفرم کوئی ایسی بات موجود نہیں ہے کہ کسی کے پاس دلیل نہیں ہے کہ یزید دا اس کے اندر کردار ہے۔ ہاں ایک غلطی ہے کہ اس نے قصاص نہیں لیا، بس یہی ہے، اس کی بھی روایت موجود نہیں ہے۔ تو محترم بھائیو، لیکن حضرت حسین دی شہادت ہوئی اور مظلومانہ انداز اندر ہوئی۔ حضرت حسین دی شہادت کا صدمہ ہویا، میں کہنا امہات المؤمنین نو بھی ہویا۔ حضرت حسین دی شہادت دا جو صحابہ کرام سن انہوں نے بھی، میں تے امت مسلمانوں اس چیز دا غم ہے، افسوس ہے کہ آل رسول اہل بیت اور حضرت سیدنا حسین رضی اللہ تعالی عنہ کے ساتھ ایسے کیوں کیتا گیا، بلا کر کے کیوں شہید کیتا گیا۔ یقیناً تیرے اور میرے علاقے دے اندر ایک دو ڈیڈ باڈیاں ہون، کوئی قتل کر دے، وہ ساری زندگی مظلوم کہلائے گا۔ تو میں کہنا کہ حسین اور حسین دے 72 ساتھی شہید ہو گئے، وہ کیا مظلوم نہیں؟ مظلوم نے، کیونکہ لڑن دے ارادے نال، قتال دے ارادے نال نہیں سی گئے، اس کر کے میں انہوں نے شہید بھی مننا، میں انہوں نے جناب کے علی حضرت حسین رضی اللہ تعالیٰ مظلوم بھی مننا۔ اور وہ صبر و جمیل والے اور اچھے گھرانے والے سن، کیونکہ آقا
کائنات علیہ السلام نے بھی فرما دیتا ان الحسن والحسین سیدہ شباب اہل الجنہ، فرمایا کہ جنت دے نوجواناں دے اے سردار نے۔ کون؟ حسن تے حسین۔ پھر اسی کیوں نہ پیار کریے، اسی کیوں نہ محبت کریے۔ آؤ میرے بھائیو، میں تسا احباب دے سامنے اے باتاں کچھ رکھنا چاہنا۔ حضرت حسن و حسین اور پھر انہاں دی شہادت، اللہ رب العزت کل دعائے کہ اللہ رب العالمین منو کما حقہ بیان کرنے دی توفیق عطا فرمائے، اور تسا احباب نو سماعت کر کے اس تے عمل پیرا ہونے دی بھی توفیق عطا فرمائے۔ میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینے پاک تے نازل ہون والا اللہ دا قرآن اعلان فرما رہی ہے، فرمایا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا۔ اللہ رب العالمین فرما دینے کہ انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت، اللہ رب العزت نے تے اہل بیت دے نالے ارادہ فرمایا ہے، فرمایا کہ میں اللہ انہاں نو ہر چیز تو پاک کرنا چاہنا وا، وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا، میں پاک انج کرنا چاہنا کہ جویں جناب کے ماں دے بطن وچوں بچہ پیدا ہوندا ہے تے ہر گناہ و غلطی تو پاک ہوندا ہے، میرے اہل بیت میرے محبوب دے اہل بیت پاک نے، انہاں تے میرے اہل بیت نال محبت کریا کرو۔ تائیں تے اسی درود اندر پڑھنے اللہم صلی علی محمد وعلا آل محمد۔ حضرات زیوکار کون نے؟ اہل بیت نے۔ اہل بیت دا میں ذکر نہیں بلکہ میں انہاں دی وچوں سیدنا حسن اور حسین دا ذکر کرنا چاہنا وا۔ سب تو پہلے حضرت حسن رضی اللہ تعالیٰ عنہ دی سیرت کچھ پہلوں میں بیان کرنا۔ میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا، فرماندے نے کہ لوگوں جیڑا میرے حسن تے حسین نال پیار کرے گا، جیڑا میرے حسن تے حسین نال محبت کرے گا، فرمایا انہیں میرے نال محبت پا لئیے، تے جنہیں جناب میرے نال محبت پا لئیے انہیں اللہ نال محبت کر لئیے۔ پتہ کی چل دائے کہ جیڑا حسن و حسین نال محبت کر دائے، میرے پیغمبر نال محبت کردہ ہے، تے جنہیں میرے حسین نال بغاوت رکھی انہیں میرے نبی نال بغاوت رکھی ہے، تے جنہیں میرے نبی نال بغاوت رکھی ہے انہیں اللہ نال دشمنی رکھی ہے۔ اس واسطے لوگوں آؤ حسن تے حسین نال پیار پالو، آؤ حسن تے حسین نال محبت کر لو نا۔ سیدنا علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ نے ادھر مصطفیٰ ہے ادھر مرتضی ہے، تے مرتضی رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے کہ میرے گھر دے اندر سب تو پہلے اللہ نے بیٹا عطا کیتا، میں اس بیٹے دا نام رکھیا ہے، حرب نام رکھیا ہے، میرے پیغمبر تک پیغام پہنچے ہے، تے جدو میرے پیغمبر تک پہنچے ہے تے اللہ دے نبی پاک علیہ السلام تشریف لے آئے نے، فرمایا کہ علی مبارک ہوئے، فاطمہ بیٹی مبارک ہوئے، تسی اس بیٹے دا نام کی رکھے ہے؟ فرمایا کہ اس دا نام میں حرب رکھے ہے۔ میرے پیغمبر فرما دینے کہ نانا دا حرب نام نہیں ہوا، فرمایا حسن، دا نام حسن رکھ دیو، حسن نام رکھ دیتا گیا ہے۔ پھر جناب کے علی میرے پیغمبر علیہ السلام تو کئی سال تو بعد ہے، یعنی کہ ایک سال تو بعد پھر بیٹا پیدا ہویا، پھر خبر پہنچی
تے میرے پیغمبر نے پوچھیا علی نام کی رکھے آئی؟ فرمایا کہ علی نے فرمایا کہ سونیا میں دا نام پھر عرب رکھ دیتا ہے۔ آپ نے فرمایا کہ اس دا نام عرب نہیں ہوا حسینن، اے دا نام حسین رکھ دیو۔ اللہ اکبر، او دا نام حسین رکھ دیتا گیا۔ پھر جناب کہ علی کچھ وقت یعنی کہ سال گزریا، سال تو بعد پھر اللہ نے حضرت علی دے گھر اندر بیٹا بڑھ پیدا کر دیتا، او دا نام پھر حرب رکھ دیتا ہے۔ میرے پیغمبر تک خبر پہنچائی تے میرے پیغمبر آئے نے، میرے محبوب علیہ السلام آئے نے پوچھے نام کی رکھے آئی؟ فرمایا کہ سونیا ایدہ نام میں آکھیا میں حرب رکھ دیا، جنگ جو رکھ دیا۔ فرمایا کہ نانا ایدہ نام تے محسن رکھ دیو نا۔ فرمایا کہ جدو اے نام رکھ دیتے میرے پیغمبر نے فرمایا کہ علی میں انہا تنہ نواسیاں دا نام مس کر کے رکھ دیا، شبر تے شبیر رکھ دیتا ہے، اس کرتے مبشر رکھ دیتا ہے، کیونکہ حضرت ہارون علیہ السلام نے اپنے بیٹیاں دا نام رکھیا سی، میں بھی اسی طرح اپنے نواسیاں اپنے بیٹیاں دا نام ہے شبر تے شبیر تے مبشر نام رکھ دیتا ہے۔ پتہ کی چل رہا ہے کہ جدا نام میرے محبوب انتخاب کریں، جدا نام میرے پیغمبر انتخاب کریں، عظمت اور سلام دلائق نہیں تھی اور کیے۔ آئیے توجہ کریے، حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی، بولو تھوڑی جی آواز کم کر دے باقی ٹھیک ہے۔ حضرت ابو بکر رضی محبت ویکھو صحابہ دی بھی اہل بیت اور حسن و حسین نال محبت، میں اس واسطے روایت میں شروعات اندر تواڈے سامنے ذکر کرنا چاہنا وا۔ حضرت ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے ایک دن میں جو ویکھیا کہ نبی پاک علیہ السلام خطبہ ارشاد فرما رہے ہیں، منبر تے چڑھ کے خطبہ ارشاد فرماندے ہویا آپ نے حسن نو بھی اپنی گود اندر لیا، یعنی کہ اپنے پہلوان تے بٹھایا ہے تے چوک رہنے، کدی حسن وال توجہ کر دینے، کدی حسن جناب کے لئے لوگاں وال توجہ کر دینے۔ ابو بکر صدیق فرما دینے کہ میں کر کے توجہ کر دیاں میں آپ نو ویکھ دیاں رہیاں ماں کہ آپ سارے خطبے دے اندر ایویں لوگاں نو ترغیب دلان دیاں نالے میرے پیغمبر کر کے حضرت حسن نال پیار کر دیاں یا فرما دینے کہ اللہ اے حسن جیڑا ہے اے میرا بیٹا وے تے اے لوگاں دا سردار ہے۔ فرمایا ایک دن انجوئے گا کہ اللہ تعالیٰ اے دے حدو دو بڑے لشکر ہونگے، مسلمانہ دے ہونگے، لڑائی اتے تو لے ہونگے تے اللہ تعالیٰ اس میرے بیٹے حسن دے اتو صلح کروائے گا۔ اور آئین اسی طرح ہویا، جناب حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے نبی پاک علیہ السلام دعا کر دے رہے، پھر وقت گزردا گیا، حضرت جناب حسن رضی اللہ تعالیٰ عنہ دی خلافت آئی اور حضرت حسن دے خلافت اندر باغیاں نے کوفیاں نے بغاوت شروع کر دی تھی، جناب کلی تو گروہاں دے اندر لڑائی شروع ہو گئی۔ حضرت حسن رضی اللہ تعالیٰ 70,000 لشکرے 70,000 دے لوگ نے جناب کلی آتے بیعت کر کے کہندے نے کہ حسن لڑائی کرو، اسی اپنی جاناں قربان کرن واسطے تیار ہو گیا۔ حضرت حسن رضی اللہ تعالیٰ کہندے نے کہ نانا میں تے خون نہیں بانا چاہتا، میں تے خون ریزی نو پسند نہیں کرتا، لڑائی نو پسند نہیں کرتا، میں جناب کے لیے اپنی خلافت تو جناب دستبردار ہونا چاہنا، میں خلافت نہیں لینا چاہتا، بلکہ میں تے جناب حضرت امیر معاویہ نو دینا چاہنا، انہاں دے آتے بیعت کرنا۔ یقیناً حضرت حسن نے منبر لگوایا تے منبر تے کھڑے ہو کر کے لوگوں نو خطاب کیتا کہ لوگوں میں تے اوہ
वां, मैं अल्लाह दे नबी दा नवासा वां, मैं अल्लाह दे रसूल दा नवासा वां, ते मैं खून नहीं चाहता, मैं जनाब कोई लड़ाई नहीं चाहता, मैं जनाब अपनी मर्जी दे मुताबिक, मैं अपनी मर्जी दे मुताबिक अपनी खिलाफत छड़ करके अमीरे मुआविया नू देना चाहना वा। लियाओ ना सब तो पहले अमीरे मुआविया दे हाथ ते बैत मैं पिया करना वा, फिर तुसी लोग भी बैत करो ना। हजरत हसन ने अमीरे मुआविया दे हाथ ते बैत की थी, ते मैं किवें कहां कि हसन ते मुआविया दी आपस अंदर मुखालफत है। मैं ना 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 मुखालफत नहीं हो सकती, प्यार करया करते सन, मुहब्बत करया करते सन। ते हजरत हसन दे बारे हजरत अबू हुरैरा रज़ी अल्लाह तआला अन्हु फरमाते ने कि नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया कि मेरे हसन मेरे जनाब अखां दी ठंडा के एदी मेरे नाल शक्लो सूरत रलदी है। हजरत अबू हुरैरा रज़ी अल्लाह तआला अन्हु फरमाते ने कि हजरत हसन ने फिर मौत दे करीब आकर के लोगों नूं आवाज़ व नसीहत करदे होया ते नाले अपने भाई हुसैन नूं बुला लिया। फरमाया कि ऐ मेरे हुसैन भाई, ऐ मेरे हुसैन भाई गल सुन ले, जदों मैं दुनिया तो फौत हो जावा इंज करी कि अगर कोई खतरा लाहिक ना होवे, फितना ना पैंदा होवे, खून रेजी ना होंदी होवे, ते तुसी इंज काम करना कि मैनू नबी दी कबर दे नाल मेरी कबर बना देना, मैनू नबी दे नाल दफन कर देना। जे मेरे वीर अगर खतरा लायक होवे ते तुसी इंज करना कि मैनू आम मुसलमाना दे कब्रिस्तान अंदर दफन कर देना। वक्त गुजरता गया, हजरत इमाम हसन दुनिया तो चले गए सन। क्यों गए सन कि उस वक्त भी ना बागियां ने कूफिया ने हजरत हसन को जहर पिलाई सी। उस जहर दा असर चलता रहा, चलदियां चलदियां जदों हजरत हसन दुनिया तो गए ने, उस जहर दे असर नाल शहीद और फौत हो गए ने। जदों फौत होए ने हजरत हुसैन ने अपने हाथ अंदर असला पकड़ लिया और पकड़ करके जनाब कहते ने कि कोई माई दलाल आगे बढ़े, मैं हजरत हसन अपने वीर नूं मैं नबी दे नाल दफन करना है। इधरों जनाब सैयदना अबू हुरैरा रज़ी अल्लाह तआला अन्हु खले ने। हजरत अबू हुरैरा रज़ी अल्लाह तआला अन्हु मस्जिद दे दरवाजे ते खड़े हो करके ज़ारो कतार रोई जा रहे ने, नाले अखां विचों आंसू बहाई जा रहे ने, ते कहंदे ने कि लोगों ऐ हुसैन गल सुन, ऐ मेरे भाई हुसैन तेनू अल्लाह दा वास्ता है। हुसैन तो चाहता नहीं सी कि कोई दुनिया ते खून रेजी होवे, हसन ते चाहता नहीं सी कोई फितना फसाद होवे, ते जनाब तुसी असला लेके खड़े होए हो। तुसी इंज करो कि इस फितने तो दूर हो करके, इस खतरे तो बच करके तुसी आम कब्रिस्तान यानी कि आप मुसलमानां दे कब्रिस्तान दे अंदर कब्री बकी कब्रिस्तान अंदर दफन कर दियो। यकीनन हजरत अबू हुरैरा दा आवाज़ है ते हजरत हुसैन सुनदे पै ने। हजरत हसन रज़ी अल्लाह तआला अन्हु दी मैयत यकीनन हजरत हुसैन हजरत अबू हुरैरा दी गल मन के फौरन हजरत हसन नूं बकी कब्रिस्तान अंदर दफन कर दिता। ओ लोगों मैं तुहानू दसना ही चाहना वा कि हसन दा मकाम की है। हसन ते जनाब सूर जिन्हों चाहते नहीं सन, हुसैन ते चाहते नहीं सन कोई दुनिया ते फितना पै जाए। अज हुसैन के नाम ते दुनिया ते फितने बर्पा किए जाते ने। आइए तवज्जो करिए ना कि वो हसन है जिदे बारे फरमाते ने कि बनु कैनका दे मकाम ते जनाब नबी पाक अलैहिस्सलाम तबीयत बड़ी अलील है ते अज जनाब कह ली हजरत अबू हुरैरा दा सारा लै करके जा रहे ने, ते जदों लै करके वापस आए ने फरमाया आई ना लकाओ ना आई ना लकाओ ने। अबू हुरैरा मेरे बच्चे किधर गए ने, मेरे बच्चे किधर ने? मैं आख्या सोनिया घर अंदर ने। थोड़ी देर गुजरी ते हसन ते हुसैन आ गए ने, ते नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम उन्हां नूं गोद अंदर बिठाया ते नाले प्यार पे करदे ने ते नाले मुहब्बत करदे पै ने। ते हजरत अबू
हुरैरा फरमाते ने मैं ओ ज़हन अंदर बात लै करके ते नाले नबी पाक अलैहिस्सलाम वल वेखदा पिया सा ते नाले मैं रोई जा रही सा ते पुछया कि अबू हुरैरा तू क्यों रोंदा पिया है अबू हुरैरा अखां विचों आंसू क्यों बहा रही है हजरत अबू हुरैरा फरमाते ने सोहणिया तुहाडी तबीयत बड़ी अलील है ते तुसी किवें अपने इन्हां बच्चियां नाल प्यार करदे हो किवें तुसी इन्हां नाल मुहब्बत करदे हो वक्त गुजरदा गया हजरत हसन दी वफात दे उत्ते अबू हुरैरा बड़े ही रोए सन तू आखना सियाबा जनाब हसन नाल प्यार नहीं करदे तू कहना कि जनाब सियाबा प्यार नहीं करदे हुसैन नाल सियाबा भी प्यार करदे ने हसन नाल जनाब के अली सियाबा ही प्यार करदे ने मैं सियाबा नूं मनण वाला मैं हसन हुसैन नाल प्यार करना वा आइए तवज्जो करिए ते हसन दी बात आगे हुसैन की तरफ चलिए सैयदना हुसैन रजी अल्लाह तआला नो कौन ने जिस दे बारे नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम फरमाते ने कि जनाब इस तरह भी हजरत याला बिन मर्रा ने कहंदे ने एक दिन नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम किसी सहाबी दे ताम वास्ते जनाब दावत गए ने दावत जांदे पए ने जदों बाजार दे विच पहुंचे ने अगे जनाब हुसैन रजी अल्लाह तआला नो खेलदे पए सन ते जदों खेलदे पए सन नाना रसूल दियां नज़रां जदों हुसैन दे उत्ते पईयां ने जल्दी दे नाना हाथ फैला करके मेरे नबी हाथ फैला करके मेरे नबी हुसैन दे पीछे पीछे चल पए ने अगे हुसैन पीछे नाना रसूल अगे हुसैन बतूल पीछे जनाब नाना रसूल इंजे हसी जांदे ने मुस्कुराई जांदे ने ते नाले हुसैन नु फड़दे पए ने अगे हुसैन नाले हसदे ने कदी दाएं जांदे ने कदी बाएं जांदे ने याला बिन मुर्रा कहंदे ने मैं नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दा ये नक्शा अपने ज़हन अंदर बिठा रही सा आखिरकार नबी पाक ने अपने प्यारे लाडले हुसैन नु पकड़ लिया और हुसैन नु पकड़ करके इंज करके जनाब पेशानी तू भी पकड़िया है ते जनाब ठोडी तू भी पकड़िया है ते पकड़ करके रुखसारा तू बोसा लेंदे ने ते आंदे ने हुसैन मिन्नी वाला हुसैन हुसैन मेरे विचों ते मैं हुसैन दे विचों अल्लाह जेड़ा हुसैन नाल मुहब्बत करे अल्लाह तू ओदे नाल मुहब्बत पा लै ते जेड़ा जनाब हुसैन नाल बगावत करे अल्लाह तू ओनू जलील और रुसवा कर दे ओ मैं आखना वा मेरा नबी हुसैन नाल प्यार करे मैं क्यों ना हुसैन नाल प्यार करा मेरा नबी हुसैन नाल मुहब्बत करे मैं क्यों ना मुहब्बत करा मेरा नबी हुसैन दे जनाब बोसे लवे मैं हुसैन की तज़ीम और तकरीम क्यों ना करा आइए तवज्जो करिए ना एक कौन हुसैन है जिस हुसैन की शहादत 10 मुहर्रम नु जिक्र कीती जांदी है शहादत वाल चलिए ना हजरत जनाब के अब्दुल्ला नजी ये कहते ने कि मेरे वालिद ना हजरत अली उल मुर्तजा रजी अल्लाह तआला नो दे नाल सफर करते पए सन सफर करदियां जिस वक्त जनाब दरियाए फरात नैनवा मकाम ते पहुंचे ने फरमाया कि अब्दुल्ला रुक जाइए ना रुक जाइए कहंदे ने क्यों की वजह है उस रुकने दी वजह की है मौला अली रजी अल्लाह तआला नु फरमांदे ने कहंदे ने कि जनाब ए ओ जगह है जिस जगह दे बारे मेरे महबूब ने मेरे बेटे दी पेशीन गोई फरमाई है फरमाया क्यों की पेशीन गोई है मौला अली रजी अल्लाह तआला नु फरमांदे ने फरमाया कि नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम एक दिन बैठे सन अखां विचों आंसू पाई जांदे सन ते रोंदे पए सन मैं आख्या सोहणियो तुहानू किन्ने गुस्सा दिलाया है तुहानू किन्ने तकलीफ दित्ती है ते तुसी रोई जांदे हो अल्लाहु अकबर अल्लाह तवज्जो करिए मेरी तरफ जनाब नबी पाक अलैहिस्सलाम रोई जांदे ने मौला अली रजी अल्लाह तआला ने सवाल कीता नबी पाक अलैहिस्सलाम ने फरमाया कि अली जी ऐ थोड़ी देर गुजरी ते जिब्राइल अलैहिस्सलातु वस्सलाम मेरे कोल आए ने आ करके कहंदे ने कि सोहणिया तुहाडे बेटियां नू नैनवा मकाम ते दरियाए फरात दे उत्ते तुहाडे हुसैन नू शहीद कर दिता जाएगा अल्लाहु अकबर अल्लाह ते नबी पाक अलैहिस्सलाम रोन लग पए ने ते नाले कहंदे ने जिब्राइल अलैहिस्सलाम
سونیو اگر اجازت دیو تے اگر مینوں کہو تے میں تانوں اتھوں دی مٹی لیا کے دے دیاں تے میرے پیغمبر فرماندے نے لیا تے مینوں جبرائیل مٹی لیا کر کے دے جبرائیل علیہ السلام نے ہاتھ بڑھایا تے میں مقام دریائے فرات تو مٹھی بری مٹی دی تے چک کر کے میرے محبوب نو سنگائی ہے تے میرے محبوب علیہ السلام فرماندے نے میں اس مٹی نو سنگیا ہے تے اس مٹی دی وچ میرے حسین دے خون دی خوشبو آ رہی ہے تے میری اکھاں وچ آنسو جاری ہے میں اس وقت تو غم زدہ ہوا کہ کون بدبخت میرے حسین نو کٹے گا کون ظالم ہے کہ جڑے میرے حسین نو شہید کرے گا کون ہے کہ میرے پھلاں نو توڑے گا اللہ اکبر اللہ تے آئیے دوسری حدیث سنیے حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے ایک دن ہویا نصف النہار یعنی کہ دیہاڑی دے وقت ظہر دے وقت دوپہر دے وقت میں کلولہ کردا پیا سا کلولہ کر کے او دے اندر مینوں خواب آئیے خواب دے اندر محبوب علیہ السلام دی زیارت ہوئی ہے تے اللہ دے نبی پاک علیہ السلام میں جو بیٹھے نے ہاتھ اندر ایک شیشی دے جناب شیشی پکڑیے بوتل پڑی ہوئی ہے تے اپنیاں کملیاں زلفاں کالیاں زلفاں نو انج بکھاڑیا ہوا ہے تے گرد و غبار تے غم زدہ میرے محبوب علیہ السلام بیٹھے نے تے اللہ دے نبی پاک علیہ السلام نو جدوے ویکھیا تے سیدنا عباس فرماندے نے فدا کا بی و امی یا رسول اللہ تسی انج کیوں اپنی حالت بنا کے رکھی ہے تے اے جلدی نال جڑی تسا خون تے جمع پہ کر دیو کیوں تے کدا خون ہے تے نبی پاک علیہ السلام نالے آنسو بہائی جاندے نے تے نالے جلدی جلدی نال خون جمع کیتی جا رہے نے اس بوتلی دے اندر ڈالی جا رہے نے میں پوچھنا وا کہ مینوں دسو سونیا تے نبی پاک نے فرمایا اے عباس کہ میرا حسین بیٹا حسین میرا بیٹا حسین تے حسین دے ساتھیاں نو کنہ کوفیاں نے یعنی کہ ظالم نے شہید کر دیتا ہے میں انہاں دا خون جمع کردا پیاں تے اس بوتلی دے اندر پاندا پیاں وا حضرت عباس کہتے ہیں کہ اس تو بار میں جاگ ہو گئی ہے میں لوگاں کو جناب خواب پیش کیتا تے تعبیر کی دی او دی تعبیر ہی بندی ہے کہ حسین شہید ہو جان گے حسین نو شہید کر دیتا جائے گا اور حضرت عمار کہندے نے اسی آئے نہیں او تاریخ لکھ لئیے او ڈیٹ اور واقعہ لکھ لیا ہے اور اسی دن پھر وقت گزرتا گیا آئے نہیں جس دن حضرت عباس نو خواب آئیے حضرت عباس کی تاریخ کے مطابق واقعی حضرت حسین دے ساتھیاں نو اسی دن شہید کر دیتا گیا ہے اسی آکے کے واقع حضرت عباس تا خواب سچائی سی آگے بڑھئے حضرت ابو نعیم رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے کہ جناب حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ جو مکہ دے اندر بیت اللہ دا طواف کرتے حالت احرام دے اندر سانے ایک بندہ آیا تے آ کر کے سوال کر دے سوال کی کرتے اندے اے ابن عمر جی توڑے کل میں پوچھنا چاہنا کہ مچھر نو قتل کرنا تے مچھر نو مارنے دے بارے کی توڑا خیال ہے تے حضرت ابن عمر فرما دینے آندے نے کہ تو کس علاقے تو آیا ہے تے او جناب کلی بول کے کہندہ ہے میں عراق دی وچوں آیا وہاں تے جناب کلی ابن عمر فرما دینے کہ تو عراق دی وچوں آیا ہے تسی لوگوں نے عراقیاں نے تے حضرت حسین نو قتل کرنا ہے تے قتل کر کے تے پھر مچھر دے بارے پوچھنا چاہنا ہے اللہ کو اکبر دے نالے ابن عمر نے سارے لوگوں نے مخاطب کر کے فرمایا کہ لوگوں اے جناب عراق کی حضرت حسین نو شہید کرن گے حضرت حسین نو قتل کرن گے کیونکہ اس قتل دی تے پشین گوئی میرے پیغمبر نے فرما دیتی ہے آگے اور بڑھئے حضرت حسین رضی اللہ تعالیٰ نو خود بیان کر دینے کہہ دینے کہ جڑے کوفی میں نو خط بھیج دے پہنے جڑے کوفی میں نو بار بار بلا رہے نے اتھو میں نو لگتا ہے کہ نہ کوفیاں نے میں نو قتل کر دینا ہے میں نو شہید کر دینا ہے لیکن پھلکے دے مارے حضرت حسین چلے گئے دھن تے جدو گئے سن پھر نہ کوفیاں نو کہندے سن کہ میں یارو آیا نہیں میں نے تو تسی بلایا ہے میں نے تسی بلایا ہے تو لہذا کیوں میں نے اس طرح ظلم و زیادتی کر دے پہو
تے اس وقت انہاں کوفیاں نے کوئی گل سنی نہیں سی. آئیے آگے چلیے, پشین گوئیاں تہانوں میں پہلے سنائیاں نے, آگے طریق وال چلیے تے اینڈ وال باتاں لے کر کے جائیے. جناب کے علی امیر معاویہ دے وفات تو بعد یزید کی خلافت آئی. یزید نے آرڈر کر دیتا, سارے علاقے دے گورنر نے حکم دیتا کہ آؤ میرے آتے بیعت کرو, مینوں جناب کے علی خلیفہ منو. تے حضرت حسین اور مکے دے جڑے سن حضرت حسین اور عبداللہ بن عمر اور اسی طرح عبد الرحمن اور عبداللہ بن زبیر, یعنی کہ 4 سن جنہوں پیغام خط بھیجے سن یزید نے کہ آؤ بیعت کرو. حضرت حسین نے اگو جواب دیتا کہ اے یزید, اجے تے امیر معاویہ دی وفات ہوئی, اجے دا صدمہ ہے تے تسی سانو بلا رہے ہو, تھوڑا جی سانو مہلت دیتی جائے, ٹائم دیتا جائے. تو اس وقت پتہ کی کہنے لگے کہ مہلت کوئی نہیں ہے, بس تھوڑی جی مہلت دیتی کہ آج رات دا ٹائم ہے, سوچنے دا تانوں ٹائم ہے, سوچ لو. حضرت حسین نے اسی رات دے اندر, راتوں رات دے اندر جناب مدینے و مکے سفر کیتا. جدو مکے سفر کیتا ادھر کوفیاں نو پتہ چل گیا کہ حسین نے یزید دے ہاتھ تے بیعت نہیں کیتی, مدینیوں چھڑ کے مکے آگے نے لگدا ہے کہ حسین چاندے نہیں. آپا انج کمی کریے کہ حسین نو بلا لینے, حسین نو بلا کے اے دنال پھر جو سلوک کرنا ہے پھر وہ انہاں دے دل اندر ہی ہے. اللہ اکبر. انہاں نے خط بھیجے حسین نو. حسین مکے اندر پہنچیا, جدو مکے اندر گیا تو حسین نے کی آکھیا کہ میں چلیا, حج دا موقع سی تے لوکی حج تے سارے چلے گئے. حسین رضی اللہ تیاری کر کے تے اپنے قافلے لے کے تے کوفے وال جان لگے. بعض صحابہ نو پتہ چلیا کہ حسین کوفے وال جا رہے نے تے جناب حضرت عباس دوڑتے ہوئے جلدی نہ لائے. فرمایا کہ کدھر دی تیاریاں نے؟ حسین نے آکھیا کہ تیری تیاری کوفے والے مینوں بلا رہے نے, میں انہاں تک جا رہی ہاں, خط بڑے بھیجے نے. تے حضرت عباس رضی اللہ تعالیٰ نے پھر اگے کی آخر دیں, اے صحابیاں دا پیارے سنو. اللہ اکبر. سیدنا امام حسین رضی اللہ تعالیٰ نے شہادت والبات لے کر کے جاواں بسل مختصر. حضرت جناب کے علی حسین رضی اللہ تعالیٰ نے جدو سفر واسطے تیار ہو گئے, حضرت عباس آندے نے کہ اے حسین نہ جاؤ, تسی کوفے وال نہ جاؤ. حضرت حسین آخدے نے میں تے چچا جانا ہی جانا ہے. آندے نے جدو حسین گل کر لے تے پھر گل واسطے تیار ہو جاندا ہے. حضرت عباس فرماتے نے کہ حسین نہیں جانا. آخر حسین ایک گل سن, اگر میں تیری اونٹھنی دے سامنے جناب تیری سواری دے سامنے لیٹ جاواں پھر تو من جائے گا, پھر تو راضی ہو جائے گا, رک جائے گا. حضرت حسین فرماتے نے کہ نا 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 میں پھر بھی نہیں رکاں گا, ضرور جاواں گا اگر میرے اگے بھی آ جائے گا. اللہ اکبر. تے حضرت عباس فرماتے نے انج کرنا کہ حسین تو انج کم کرنا, تو انج کم کر کے تو حج کر لا, آج تو بعد چلے جانا, تو ایتھے رہ جا. تے دوسری بات ہے کہ اپنے اہل خانہ نو نہ لے کر کے جا, اہل بیت نو نہ لے کر کے جا. حسین کہندے نے کہ میں لے کے جانا ہے, سارا قافلہ لے کے جانا ہے. حضرت عباس فرماندے نے کہ حسین اگر جانا ہی تے انج کرنا کہ اس کوفیاں دے حالات دا جائزہ لین واسطے کسی اور کو سفیر قاصد بنا کر کے بھیج دے. اللہ اکبر. تے حضرت حسین نے توجہ کیتی تے ویکھیا, انہیں آکھیا کہ میرا بھائی ہے جدا نام مسلم بن عقیل ہے, چچا زاد بھائی ہے تے انہوں میں بھیج دینا وا. حضرت حسین نے کوفے وال جناب کے لیے مسلم بن عقیل نو بھیج دیتا. وقت گزردا گیا, لوگاں کوفیاں نے خط بھیجنے شروع کر دیتے. جدو جناب کے لیے تاریخ جناب شیعہ دی تاریخ دے مطابق لکھیا گیا ہے, جناب کے لیے کوفیاں نے اتنے خط بھیجے کہ حسین دی بوری بھر گئی ہے. جناب کے لیے مسلم بن عقیل نے 72,000 خطوط بھیج کر کے تے آخدے نے, مسلم بن عقیل آندے نے کہ حسین انتظار کس بات ہے, تسی آ جاؤ نا, کوفے وال آ جاؤ. کوفیاں نے تے میرے ہاتھ تے تواڈے نام تے بیعت کیتی ہے, 32,000 نے کر لئیے. حضرت حسین تیار ہو گئے نے, تیار ہو کر کے نکلنے لگے نے. حضرت عباس پھر بھی آ گئے نے. حضرت عباس کہندے نے کہ چاہے جناب میرے حسین, میرے بھتیجے حسین
گل سن لے میں جناب کے علی تینوں ویکھدا پیا تیری داڑھی مبارک نو میں ویکھدا پیا خون دے اندر رنگی ہوئی مینوں نظر آندی پئی ہے جنہ تیرے باپ نال وفا نہیں کیتی انہیں تیرے نال نہیں کرنی جنہیں تیرے جناب بھائی حسن دے نال وفا نہیں کیتی انہیں تیرے نال بھی نہیں کرنی حسین نا جا میری من لے حسین نے نام منی ادھر جناب حسین نا سفر شروع کر دیتا ہے ادھر جناب حسین دا سفر مکیوں کوفے وال شروع ہو گیا ہے تے ادھر جناب مسلم بن عقیل تے جناب دعوت دیندے پینے جدو یزید نو پتہ چلیا کہ کوفی دے اندر حسن حسین دے نعرے پہ لگ دے نے حضرت جناب کے علی حسین دے نعرے لگ دے پینے یزید نے اس انتشار نو ختم کرنے واسطے جناب کے علی گورنر چینج کر کے عبید اللہ بن زیاد نو اس تا گورنر کوفیاں دا بنا دیتا جدو کوفے دے اندر جا رہے نے تے نقاب مارے ہوئے 18 لوگ نے اس ابن زیاد دے نال 18 لوگ نے جدو جناب فوجی جاندے پینے انہوں نے سمجھا کہ حسین آ گیا ہے اس وقت جناب کری کوفی جتنے بھی سن حسین دے پیچھے پیچھے چلنا شروع کر دیتا ہے اگے اگے جناب ابن زیاد چلدا پیا ہے انہوں نے پتہ نہیں سی چلدیاں جناب جدو گورنر ہاؤس دے اندر پہنچ گیا ہے ادو 32,000 لوگ پہنچ گئے نے مسلم بن عقیل نو پتہ چلے انہیں سمجھا کہ میرا بھائی حسین آ گیا ہے جلدی نہ لائے نے تے آ کر کے گورنر ہاؤس اندر داخل ہوئے نے ویکھیا تے جناب تے حسین نہیں سن بلکہ ابن زیاد ہے ابن زیاد بیٹھے نقاب جناب لایا ہے انج گور کر کے ویکھے تے کوفی جناب 32,000 دے وچوں جناب کلی کافی لوگ پیچھے مڑ گئے سن صرف 3200 رہ گئے سن مسلم بن عقیل نے پیچھے مڑ کر کے ویکھے تے کہندے نے کہ اوئے انہاں لوکاں تے ٹوٹ پاؤ نا انہاں لوکاں تے حملہ کر دیو کیونکہ 18 لوگ نے تے تسی 3200 اللہ اکبر تے ابن زیاد نے آکھیا کوئی مائی دلالے آگے بڑھ کے وکھائے نا کوئی ماں دا جناب کری جرت کرے آگے بڑھے نا اتنی گل کرنے دی دیر سی تے جناب کری مسلم بن عقیل دے ساتھی جڑے آتے بیعت کرن والے کوفی سن سارے دوڑ گئے سن 3200 دی وچوں 32 رہ گئے سن مسلم بن عقیل نے پیچھے مڑ کے ویکھیا ہے انہیں آکھے 32 رہ گئے نے 32 نے جدو اپنے آپ نو ویکھیا تے ڈر کر کے وہ بھی نس گئے نے تے مسلم بن عقیل رضی اللہ تعالیٰ عنہ جناب کری ان لوگوں نے ویکھ دینے تے کوئی بھی نہیں ہے تے اجنبی بھی ہے کوئی سہارا دین والا نہیں کوئی پناہ دین والا نہیں کوئی گل سنن والا نہیں مسلم بن عقیل چل پینے دوڑ پینے کوفے دے بازار اندر چل دے پینے دوڑ دے پینے کوفے دے بازار اندر دوڑ دیاں کسے گلی دا پتہ نہیں ہے تو انو پتہ ہے کہ بندہ دوڑتا رہے خوف زدہ ہو کے تے پیاس تو نڈال ہو جاندہ ہے پیاس پڑی لگ جاندی تے تھک بھی جاندہ ہے حضرت مسلم بن عقیل دوڑدیاں پیاس تو نڈال ہو گئے دروازہ دستک دیتا دیکھے آکے ہوئے کوفیوں میں پناہ دے دیو تے پانی پلا دیو دروازہ کھول دیتے ویکھتے مسلم بن عقیل تے دروازہ بند کر دیتے سن دوسرا دروازہ تیسرا دروازہ سارے کوفی ویکھتے جاندے سن تے جناب کلی مسلم بن عقیل نو ویکھ کر کے دروازہ بند کر دیندے سن ہائے ظلم دین تے ہائے کوئی پناہ دین والا نہیں کوئی سہارا دین والا نہیں ہے کوئی اس نو پانی پلان والا نہیں ہے نالے پانی منگی جا رہا سانتے نالے کہی جاندے کوفیوں غداری کر لیجے کوفیوں بغاوت کر لیجے آخر دوڑ دے ایک گلی دے اندر گھس گئے نے چل دیا پیر نو ٹھڈا آیا زمین تے گر گئے نے تے دندان بھی شہید ہو گئے نے دند شہید ہون دی وجہ کرتے خون دے فوارے چھٹ گئے نے حضرت مسلم بن عقیل خون دے اندر لت پت ہو گئے نے جناب کلی بیوش بھی ہو گئے نے تے زبان دی وچوں آہیں نکلیے نا تے اس گھر تے جناب ایت چوکھر تے جدو پہنچے نے ایک بڑیا نکلیے ویکھیا کہ باہر لگتا ہے کہ کوئی بندہ گرے آئے دروازہ کھولیا تے دروازہ کھول کے ویکھیا جناب مسلم بن عقیل جلدی جناب روئی دا بڑا لیا بڑا لے کر کے جناب دے منہ تے لایا پانی پلایا تے حضرت مسلم بن عقیل و اندر آ گئے تے جناب مسلم بن عقیل نو جنو اندر لے کے جان لگے تے مسلم بن عقیل آکھیا اماں جی مینوں پناہ نہ دیو اماں جی مینوں پناہ نہ دیو میرا خیال نہ کرو میرے بھائی حسین نو دس دیو کہ کوفیاں نے جو سلوک میں نل کر لیا ہے تے تسی اس چیز تو بچ جاؤ تے واپس مڑ جاؤ اللہ اکبر اللہ کسی طریقے دے نال چست تک
پیغام پہنچا دیو. ادھر مسلم بن عقیل بیٹھے نے تے انہیں جناب کے لیے اپنے گھر دے اندر کمرے دے اندر لے گئے. گلاں کھوندیاں پئیاں نے. اے جناب اس بڑیا دے ایک بچہ ہے, انہوں پتہ چلیا تے جناب انہیں جناب آکھیا کہ اماں جی کمرے دے اندر کوئی گل بات اور یہ کوئی لگتا ہے بندہ آیا ہے. ماں جی ایک مرتبہ, 2 مرتبہ, 3 مرتبہ چھپایا ہے. برحال پھر بھی جناب انہیں آکھیا میں پتہ کرنا ہے کون آیا ہے. مینوں لگتا ہے کہ شک پہ گیا کہ کوئی اندر بندہ ہے. جنہوں دروازہ کھولیا تے ویکھیا کہ مسلم بن عقیل ہے. وہ جلدی دے نال رو کر کے مسلم بن عقیل دے پیراں تے گر گیا ہے. نالے ہاتھ چمدا ہے تے نالے پیر چمدا ہے. تے ماں کہندی ہے او ظالم ہوئے دے نال تسی ظلم کر دیو. کل تسی اے دے اوتے ہاتھ تے پیر حسین دے نام تے کر دے رہے ہو, اج اے دے نال وفا نہیں کر دے پئے ہو. اللہ تانوں ذلیل و رسوا کر دے. جناب کہندے کہ نہیں جی ماں جی میں تے بڑی محبت کرنا وا. ماں نے آکھیا بیٹا جی کسے نوں دسنا نہیں ہے. انہیں آکھیا اماں جی میں نہیں دسیا. وضو کیتا, وضو کر کے نفل پڑھن لگا ہے. ماں بڑی خوش ہوئی ہے کہ اج میرا بیٹا نفل پڑھن لگا ہے. وہ کہندا اماں جی میں شکرانے دے نفل پڑھن لگا وا تے جناب مینوں اجازت دیو کہ میں اس مسجد دے اندر پڑھ کے آواں جس مسجد دے اندر جناب علی رضی اللہ تعالی جس مسجد نو بنایا ہے. ماں اجازت دے دیتی ہے, لیکن ماں دے دل دے اندر ڈگمگائی بات ہو رہی سی. جناب شک دے اندر پریشان ہو رہی سی کہ دس نہ دے. آخر کار کی ہویا اے جناب کے لیے اس بڑیا دا بچہ گھروں نکلے آئے. مسجد سے جانے دی بجائے گورنر اور کوفہ دے گورنر اس اندر پہنچ گیا ہے. تے ابن زیاد نو آخدہ ہے ابن زیاد شکار آ گئی. ابن زیاد شکار آ گئی. تے جناب کے لیے ابن زیاد جلدی جنال اپنے کافر فوجیاں نو لیا تے دوڑ پینے اس بڑیا دی چوکھٹ تے دروازے تے آ گئے نے. تے مسلم بن عقیل نو پڑھیا ہے. مسلم بن عقیل نو بے دردی دے نال شہید کر دیتا ہے. تے شہید کر کے پھر مقام دی چھت لے گئے نے. مقام دی چھت تو مسلم بن عقیل نو گرا دیتا ہے. ادو جناب سیدنا حسین رضی اللہ تعالیٰ چل پینے تے انہاں تک پیغام پہنچے آئے. تو بھائی مسلم بن عقیل نو شہید کر دیتا گیا ہے. حضرت حسین فرما دینے چلو واپس چلیے نا. مسلم بن عقیل دیکھ بھائی کھڑا ہو گیا. فرمایا کہ حسین واپس نہیں مڑنا. مسلم بن عقیل دا بدلہ لے کر کے جانا ہے, بدلہ لے کر کے جانا ہے. حسین آکھیا چلو چل پئیے نا. چل پہ حضرت حسین رضی اللہ تعالیٰ نو پھر چلے آگے سفر کر دیاں جس وقت مصر اور شام دے درمیان اندر ایک جگہ آندی ہے. اس مقام تے پہنچے تے امام حسین رضی اللہ تعالیٰ نو پتہ چلیا نا کہ کوفی تے غداری کر رہے نے. اس وقت پھر حضرت امام حسین رضی اللہ تعالیٰ نے کوفے دا رستہ چینج کر لیا, رستہ بدل لیا سی. پھر جناب